جا میرے مصطفیٰ نے میرا سلام بھی آخ میرا پیغام بھی سنا میں یطیع الرسول فقد اطاع اللہ سونیا انہوں واقع دے اے میرا اعلان نہیں ہے اے رب دا اعلان ہے جس نے میرے رسول اللہ دی اطاعت فرمائی گویا اس نے میں خدا دی اطاعت فرمائی الف دے مکھڑے تے میم دا گھونگٹے الف دے مکھڑے تے میم دا گھونگٹے تینو جان والیا جان لیا الف دے مکھڑے تے میم دا گھونگٹے تینو جان والیا جان لیا پانا بھولے کے آنا بشری دے پانا بھولے کے آنا بشری دے تینو عاشق لے پہچان پانا بھولے کے آنا بشری دے اوتر صدیق اکبر سے ہے سر اوتر مولا جناب فاروق اعظم سرکار بھی ہے سر انہوں نے حسان بن ثابت بھی سن انہوں نے حضور دے سیاپا تے ایک ٹولا وکھرا ہو گیا انہوں آکیا ہے پہ یہ ہون شرک ہو رہا ہے اے وہ کیوں ہو رہا ہے شرک ہو رہا ہے عاشق آکتا شرک نہیں انہوں نے بے وقوفا انہوں نے پہچان ہی نہیں یہ یاد لباس بشری وچ ہے بانا بھولے کے آنا بشری دے تینو عاشق لے پہچان لیا الف دے مکھتے میم دا گھونگٹے تینو جانن والیا جان لیا بانا بھولے کے آنا بشری دے اور میم دے گھنڈی وچی الف نظارہ لکنا نا محبوبہ سچیاں گلہ کرن تو عاشقہ رکنا نا محبوبہ عرشت سی اج فرشت آئے عرشت سی اج فرشت آئے تائیوں بدل مکان لیا الف دے مکھڑے تے میم دا گھونگٹے